جامع ترمذی دے اندر موجود ہے ان ابی سعید رضی اللہ تعالی عنہ قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم الحسن والحسین سیدا شباب اہل الجنہ. اچھی بولیے. ترجمہ تو انو ساریاں نو آندا ہے. حضرت ابو سعید رضی اللہ تعالی عنہ سرکار فرماندے نے رسول کریم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا میرا حسن میرا حسین جنتی نوجواناں دا سردار بھائی نہیں. اسی مضمون دی ایک اور حدیث مبارکہ سماعت کیجئے. تاریخ مدینہ دمشق دے اندر یہ حدیث مبارکہ منقول ہے. میں جناب کی توجہ چاہ رہے ہیں صاحبان ذی وقار میرے کریم نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا ولا تسبوا الحسن والحسین فانہما سیدا شباب اہل الجنۃ من الاولین والآخرین. ذرا اچھی بولو. ایک مضمون ہوئی ہے مگر اے چ لطف کچھ پہلے علی روایت نالوں زیادہ ہے کہ میرے کریم نبی نے فرمایا خبردار میرے حسن نو برا نہ آکھو میرے حسین نو برا نہ آکھیا جے. کیوں کہ جتنے پہلے نوجوان چلے گئے جتنے قیامت تک نوجوان آن گے وہ جنت وچ جان گے. اللہ ساریاں جنتی نوجواناں دی سرداری میرے حسن تے میرے حسین و عطا فرما چھڑیے. اچھی بولیے. حضرات اسے مقام تے ذرا رکیے. دو حدیثاں تانوں سنائیاں کہ حسن و حسین جنتی نوجواناں دے سردار. دوسری حدیث سنائی جتنے پہلے چلے گئے جتنے قیامت تک آؤں گے جتنے نوجوان جنت وچ جان گے انہاں دی سرداری حسن و حسین فرمان گے. حضرات جامع ترمذی ہے ابن ماجہ ہے سنن نسائی ہے ابو داؤد ہے. حدیث دیاں جڑیاں 6 کتاباں نے انہاں وچوں 4 کتاباں وچ حدیث منقول ہے. اس حدیث دے ایک راوی دا نام حضرت ابو سعید ہے ایک راوی دا نام حضرت ابو ہریرہ ہے اور ایک راوی دا نام باب مدینہ العلم علی المرتضی ہے. ذرا اچھی بولیے. حضرت گرامی قدر حضرت علی المرتضی شیر خدا قدم اللہ تعالی وجہہ الکریم آپ ارشاد فرمانے نے پورا متن سنیے. ان علی ابن ابی طالب رضی اللہ تعالی عنہ قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم لأبی بکر و عمر سیدہ کہول اہل الجنت من الاولین والآخرین ما خلا النبیین والمرسلین لا تخبرہما یا علی. حوالہ جات پہلے عرض کر چکے ہوں. حضرت علی المرتضی شیر خدا قدم اللہ تعالی وجہہ الکریم آپ سرکار ارشاد فرمانے میں آمنہ دلال امت غم ڈال محبوب رب ذوالجلال پیکر حسن و جمال صاحب فضل و کمال شہنشاہ خوش خصال صلی اللہ تعالی علیہ وسلم جناب ابو بکر تے جناب عمر رضی اللہ تعالی عنہما واللہ فرمایا حاضان سیدہ کہول اہل الجنت من الاولین والآخرین ما خلا النبیین والمرسلین. فرمایا اے پیارے علی جتنے بھی بزرگ جنت وچ جان گے او بھاویں پہلے والے ہون بھاویں قیامت تک آن والے ہون انہاں سارے بزرگاں وچوں نبی الگ کر لو رسول الگ کر لو باقی جتنے بھی بزرگ جنت وچ جان گے
ساریاں دی سرداری رب میرے ابو بکر تے میرے عمر نو عطا فرما چھڈی ہے۔ ذرا اچھی بولیے سبحان اللہ۔ حضرات گرامی قدر اوہی زبان مصطفیٰ جن نے فرمایا سی الحسن والحسین سیدہ شباب اہل الجنہ، میرا حسن تے میرا حسین جنتی نوجواناں دا سردار ہے۔ اسی زبان مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دے وچوں ایک کلمات صادر ہوئے کہ میرا ابو بکر تے میرا عمر جنتی بزرگاں دا سردار ہے۔ توجہ چاہ رہے ہیں تہاڈی حضرات گرامی قدر جڑا حسن و حسین نو مننے ابو بکر و عمر نو نہ مننے او بھی مردود ہے۔ جڑا ابو بکر و عمر نو مننے حسن و حسین نو نہ مننے او بھی مردود ہے۔ مقبول او یہ جڑا ابو بکر و عمر نو بھی مندا وے حسن و حسین نو بھی مندا ہے۔ تے اساں تے اہل سنت و جماعت سینہ تان کے آکھدے پئے ہیں اصحاب محمد کے ہم چاہنے والے ہیں، اصحاب محمد کے ہم چاہنے والے ہیں، اصحاب محمد کے ہم چاہنے والے ہیں، ہم اصل حسینی ہیں، ہم اصل حسینی ہیں، حسنین ہمارے ہیں۔ ہائے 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 اللہ اکبر یا رسول اللہ، اچھی بولو یا علی۔ بھئی توجہ ہے تہاڈی، میں بس اگر کسی دوست دے اتے میری گفتگو تھوڑی وزنی گزر رہی ہے تو میں عرض کر رہا کہ چند ایک منٹ اس گفتگو نو اختتام تک لے جان تو بعد بالکل تواڈے مزاج دے مطابق گفتگو آ جائے گی، مگر توجہ تواڈی میرے وال مبذول رہے۔ میں زندگی وچ پہلی مرتبہ جس جگہ تے اے حدیث پاک قبلہ شاہ صاحب عرض کی تھی نا کہ حضرت ابو بکر و عمر جنتی بزرگاں دے سردار نے، طوفان بدتمیزی برپا ہو گیا پورے علاقے دے اندر۔ لوکاں پہلی مرتبہ حدیث سنی سی، سویرے فون کالز دا تانتا بند گیا، حضرت جی تساں رات کیڑی حدیث سنائی؟ اساں تے سنیا حضور نے فرمایا ہے جنت وچ کوئی نو بابا نہیں جا سکدا، جنت وچ سارے جوان ہو کے ہی جانے، تے جدو جنت وچ سارے جانا ہی جوان ہو کے وے تے انہاں دی سرداری تے حسنین کریمین کرنی ہے، تساں بابے والی حدیث کتھوں کڈ لئی؟ میں کیا حوالے تے میں رات نو دے آیا، اعتراض میرے اتے تیرا اس لئی نہیں بندا کہ میں ایک گل کولوں تے کیتی نہیں، میں تے سنایا ہی رسول اللہ دا فرمان ہے۔ بات ہی سمجھ آ گئی؟ اچھا چلو میں ایک جملے چ عرض کر دا، اے دونوں حدیثاں بھئی بزرگاں اور جواناں، اے شباب دی قید حسنین کریمین دے نال جڑی لگی اور کہول دی قید حضرت ابو بکر و عمر رضی اللہ تعالی عنہما نال جڑی میرے حضور لگائی، اے مضمون ہی بیان کر رہے ہیں کہ اینا حدیثاں دا مطلب ہے جڑا دنیا تے جوان سی او جنت وچ جائے گا تے انہاں دی سرداری حسن و حسین فرمان گے، جڑا دنیا وچ بزرگ ہے او جنت وچ جائے گا او دی سرداری ابو بکر و عمر فرمان گے۔ ذرا اچھی بولیے نا حضرات گرامی قدر، صرف ایک تے دو حدیثاں نہیں ہیں، آؤ میں آگے بڑھنا چاہنا، میں اپنے کریم نبی صلی اللہ تعالی علیہ
علیہ وسلم دا ایک اور ارشاد گرامی جڑا ابن ماجہ دے اندر موجود ہے جناب تک پہنچانا چاہنا ان انس ابن مالک رضی اللہ تعالی عنہ قال حضرت انس بن مالک رضی اللہ تعالی عنہ سرکار فرماندے نے قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم رسول کریم صلی اللہ تعالی علیہ وسلم نے فرمایا سمعت رسول اللہ صلی اللہ علیہ وسلم یقول میں سنیا رسول کریم صلی اللہ تعالی علیہ وسلم فرما رہے سن نحنو ولدا عبد المطلب سادت اہل الجنہ ترجمہ سنیا دے میرے کریم نے فرمایا اساں نحنو عبد المطلب دی اولاد جنت دے اندر سردار ہوانگے پھر میں تواڈی توجہ چاہ رہا ہوں فرمایا نحنو ولد عبد المطلب اساں عبد المطلب دی اولاد سادت اہل الجنہ اساں جنت دے اندر سردار ہوانگے کون کون چاہیدا تے ایسی میرے نبی ایتھے بھی حسن و حسین دا نام لیندے کیونکہ سارے جوان ہو کے جانے میرے کریم نبی صرف حسن و حسین دا تذکرہ فرماندے کتاب بھی صحاح ستہ دی ابن ماجہ دے اندر حدیث موجود این ممکن ہے جناب اکثر احباب زندگی وچ پہلی مرتبہ سن دے ہو میرے کریم نبی فرمایا اساں سارے دے سارے عبد المطلب دی اولاد جنت دے اندر سردار ہوانگے آقا جی کون کون فرمایا انا ایک میں و حمزہ تو ایک میرا چچا حمزہ و علی ایک میرا علی و جعفر اور ایک جعفر تیار والحسن ایک میرا حسن والحسین ایک میرا حسین والمہدی فرمایا پھر امام مہدی بھی جنت دے اندر سردار ہوئے گا حضرات گرامی قدر میں توجہ چاہ رہا ہوں پہلی حدیث دے اندر حسنین کریمین دا تذکرہ دوسری حدیث دے اندر جناب ابو بکر و عمر دا تذکرہ اس حدیث مبارکہ جڑی تیسری پڑھی ہے ابن ماجہ دی دے اندر ذات رسول بھی سردار حضرت حمزہ بھی سردار حضرت علی بھی سردار حضرت جعفر بھی سردار حضرت حسن بھی سردار حضرت حسین بھی سردار حضرت امام مہدی بھی سردار میں کہنا ہے چاہنا ایک حدیث اندر میرے نبی نے حسن و حسین دی سرداری نو بیان فرمایا ایک حدیث اندر میرے کریم نے حضرت ابو بکر و عمر دی سرداری نو بیان فرمایا اس حدیث اندر میرے کریم نبی نے اپنے سمیت 7 ہستیاں نو جنت دی سرداری دا اعلان فرما کے دسیا وے اے بھی جنت دے اندر سردار ہون گے ہن ذرا سینے تے ہاتھ رکھ کے سنیا دے پوری ذمہ داری نال عرض کر رہا ہاں عربی عبارت حذف کر رہا تاکہ جلدی اگے بڑھ سکاں میرے کریم نبی فرمایا میرا حمزہ جنت دے اندر شہیداں دا سردار ہوئے گا میرے کریم نبی نے فرمایا میرا بلال جنت دے اندر حبشیاں دا سردار ہوئے گا میرے کریم نبی فرمایا میرا سلمان جنت دے اندر اہل فارس دا سردار ہوئے گا اسی منن والے جنوں جدوں میرے نبی حسن و حسین دی سرداری دی گل کیتی اساں عرض کیتی آقا جی من لیا جدوں ابو بکر و عمر دی گل ہوئی عرض کیتی آقا جی من لیا جدوں امیر حمزہ دا تذکرہ ہویا اساں آکھیا آقا جی من لیا جدوں جناب بلال دی سرداری دی گل آئی اسی انہاں نوں وی حبشیاں دا سردار منیا جدوں جناب سلمان فارسی دی گل آئی اسی انہاں نوں وی فارسیاں دا سردار منیا جدوں منن دی واری آئی اسا منیا جناب عبد المطلب دی اولاد چوں اے 7 ہستیاں نے اے بھی جنت دے اندر جنتیاں دے سردار ہون گے
سرزمین تے میرے کریم نبی صلی اللہ تعالی علیہ وسلم دے فرمان سننا لے میرے نبی دے پیارے غلاموں نتیجہ اے نکلے آوے انہاں ساریاں ہستیاں دی سرداری میرے نبی بیان فرمائیے جڑا ایک دی سرداری مننے باقیاں دی نہ مننے جڑا دوجے دی سرداری مننے باقیاں دی نہ مننے اور نبی دا وفادار نہیں ہو سکتا وہ سچا مومن نہیں ہو سکتا سچا مومن وہی ہو سکتا